بسم اللہ الرحمن الرحیم۔ میں ہوں خطاب واسطے دعوت دیاں گا محترم جناب حضرت مولانا حافظ ہارون یاسر بگوی صاحب اپنا معافی ضمیر بیان فرمان گے۔ محترم جناب حافظ ہارون یاسر بگوی صاحب۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی سید الانبیاء۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ لا محدود رستے تیری رحمتاں دے، تیرے فضل دی نہیں کوئی حد مولا۔ بلا شبہ تو اپنے بندیاں تے کرم کرنا ود تو ود مولا۔ پاویں ہووے سردار فرشتیاں دا، پاویں ہووے سردار فرشتیاں دا، نہ منے دینا نہ منے نہ منے دیویں رد مولا۔ بخش دینا او شاہ معاف کر دینا اے ساڈے جے پاپیانوں بھی مہربان تو ہونا جد مولا۔ تھوڑی کو کھول گیا۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد رسول اللہ۔ سارے درود پاک پڑھو پیار اور محبت دے نال، جنہ درود پاک زیادہ پڑھو گے اونیاں کل نو کوٹھیاں جنت نبی علیہ السلام دے قریب ہون گیاں۔ درود پاک سارے پڑھو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے الحمدللہ اسٹیج تے تشریف فرمانے فضیلت الشیخ ولی کامل حضرت مولانا قاری محمد ادریس ثاقب صاحب اور محترم فضیلت الشیخ استاد العلماء مولانا قاری محمد یوسف ربانی صاحب اور دیگر دوست احباب، اور آج دے پروگرام ساڈے محترم جناب حاجی محمد علی صاحب اور اونا دے بھائی جڑے آج تھے موجود نہیں، دعا کرو اللہ حاجی اصغر صاحب دی قبر منور فرما، اور اونا دے بیٹے میرا بڑا پیارا بھائی محمد اکبر صاحب، حاجی مختار صاحب اور اس مسجد خطیب امام میرا چھوٹا ویر حافظ عبداللہ صاحب، حافظ علی احمد، جنہیں دوست احباب نے
جنہ یہ پروگرام کرایا حافظ ناصر اقبال صاحب دعا کرو اللہ صاحب دیا محنتاں قبول فرما لیں اچھی آمین جاکو یار بول بہت اور کی مسئلہ چلو سپیکر جو بھی ہے تسی دے بولو سارے آکھو آمین اللہ سب دا آنا اللہ سب دیا محنتاں اپنے دربار چے قبول فرما لیں توجہ نال دھیان نال اللہ دے رسول دی گل سننی میرے ذمے جڑا مضمون لگایا گیا ہے وہ ہے سیرت فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہا دعا کروں اللہ اپنے محبوب دی بیٹی تے کروڑا رحمتہ نازل فرمائے اللہ پاک نے اپنے پاک محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے بیٹیاں عطا فرمائیے اوے بوڑ تے رہن والے آؤ اللہ بیٹیاں دے متھے تے واٹنا پایا کریں اللہ تھیاں دے متھے تے واٹنا پایا کریں اللہ پاک نے اپنے مصطفیٰ نو اللہ نے بیٹی عطا فرمائی میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نے بڑے جاواں دے نال بڑے محبت دے پیار دے نال اوندا نام زینب رکھیا اللہ پاک نے اپنے مصطفیٰ نو ایک اور بیٹی عطا فرمائی نبی پاک نے اوندا نام بڑے پیار دے نال آپ سرکار نے رقیہ رکھیا اللہ پاک نے اپنے مصطفیٰ نو تیسری بیٹی عطا فرمائی آمنہ دے لال نے اوندا نام بڑے چاواں دے نال ام کلثوم رکھیا اللہ پاک نے چوتھی بیٹی عطا فرمائی میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم اور تھیاں والے ہو بیٹیاں والے ہو انہاں بیٹیاں نال پیار کریا کر آمنہ دے لال نے اوندا نام بڑے چاواں دے نال فاطمہ رکھیا اوے کون فاطمہ جن دے بارے میرے پاک محمد درود پر سارے پڑھو پیار نال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اوندا نام فاطمہ تو زہرا رکھیا اوے کون فاطمہ رمضان المبارک دا مہینہ اللہ دے پاک پیغمبر بیت اللہ چ نماز پڑھ کے اپنے گھرے تشریف لے آئے نے مالکہ جن آئے نے بیت اللہ وخا دیں ایک وارا سارے آمین تے کہہ دے ساڑھے بابا جی سمسام کلپ گانے بیت اللہ دے نانتے ہائے رو رو کے دعاواں منگتے رہیں آندے سن اللہ مدت تو ہو گئی سکھ دیانوں ہون جو کی سانگ بناننو جی کردام اللہ تیرے کار دے دوالے پاج پاج کے اللہ پھیریاں پاننو جی کردام اللہ تیرا کار وے کھان تیرا دار وے کھان تیرے دار وے رگ رگ زار وے کھان اور جتے ایک نماز دی لکھ بن دی اور تھے عمران لنگان نو جی کردام اور لکھام پاپ کما بیٹھا میں حج کر کے ان شرمندہ ہم دڑے چاج کر کے ان پلہ چوک کے کعبہ دے سارا نے آمین آکھنا ہے ان پلہ چوک کے کعبہ دے سینے تم اسینہ نال لگان نو جی کردام میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم اپنے کرے تشریف
تشریف لے آئے میں نہ اپنے استاداں دی موجودگی تے گل کر جاواں اوے سیدہ خدیجہ الکبریٰ اوے سابق قید رضی اللہ تعالی عنہ میرے پاک محمد دی اے وفادار بی بی خدیجہ اے بیمار سنیں اے نہ ویکھیا نبی علیہ السلام آ گئے کہن لگیاں میرے سرتاج اج میری گل تے سن لو نا آمنہ دے لال آ کے اپنی خدیجہ دے کول بیٹھ گئے آ فرمان لگے نی خدیجہ اج بول کی آکھنائی اماں جی خدیجہ دیاں اکھاں چ پانی آ رہے آندی میرے سرتاج اپنا لباس سامنے کر دیندیاں نہیں آندیاں نے سونے آم میں او خدیجہ ایسا لباس پہن دی سن اے میرا لباس اے میرے لباس تے مکے دیاں شہزادیاں رش کیتا کر دیاں سن میں تواڈے نکاح تے آ کے میں سارا کچھ تواڈے قدماں تو قربان کر دیتا ہے آ ویکھ دے پے دیاں آ ٹانکے لگے ہوئے نے میرے لباس نوں اج تک میں تواڈے کولوں کپڑیاں دا سوال نہیں کیتا اج تک پیراں تے پان لئی اج تک میں جوتی دا سوال نہیں کیتا آندیاں نے میرے سرتاج اج جویں لگدا میں دنیا تو جان لگی ہوں اج میں دو گلاں کرن لگی ہوں اللہ دا واسطہ جے میریاں گلاں نہ موڑیا جے آ فرمان لگے نی خدیجہ اج بول کی بولنا اوے سونیا اپنے یاراں دیاں وفاواں یاد رکھیا کر اپنے استاداں دیاں وفاواں یاد رکھیا کر اپنے پراواں دیاں وفاواں یاد رکھیا کر اپنے مولویاں دیاں وفاواں یاد رکھیا کر میرے پاک محمد آخری بار اپنے مدینے شہر تے اپنے منبر تے بیٹھ کے آپ سرکار نے آخری بار آکھیا سی اوے مدینے والیو اوے میرے صحابیوں انصاراں دا خیال رکھیا جے انہاں میرے نال بڑیاں وفاواں کیتیاں نہیں او یاراں دیاں وفاواں نہ بھولیا کر میرے پاک محمد آخری باراں بھی کہہ گئے اوے مہاجروں انصاراں دا خیال کرنا میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم آ فرمان لگے نی خدیجہ جدوں میرا سارا مکہ دشمن سی تو ادوں بھی میرا ساتھ دیتا ہے اج بول کی بول نہیں اماں جی آدیاں نے میرے سرتاج اور میں کسے شے دا مطالبہ نہیں کر دی میں دنیا فانی تو چلی جاؤں میں فوت ہو جاؤں میں بوبام منو قبر چ لا دلان تو بعد اپنے موڈیاں تو چادر لا کے اے آخری بار میرے کفن تے پا دینا آج تک میں کسے شہدہ مطالبہ نہیں کیتا آخری بار اپنی چادر اندیاں قسماں آندیاں نے سونے آم جندیاں قسم اللہ سمان تے کھارے یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا یہ چادر آخری بار میں نو قبر چلا کے میری ایک کفن تے چادر پا دے آ فرمان لگے نی خدیجہ ایویں کیوں آکھے آئی آندیاں نے میرے سرتاج میں جانیاں میں قیامت تکران تواڈی چادر دے تھلے ہی سوتی رہاں تے نال آندیاں نے میرے سرتاج ایک میری ہور بھی گل میری بیٹی فاطمہ بیٹھی ہے میرے کول آندیاں نے میرے سرتاج اے میری بیٹی میرے جان تو بعد اندے نال ماواں والا بھی پیار کرنا اندے نال ابو والا بھی پیار کرنا پھر واقعہ تانی میرے پاک محمد سارے کیوں نہیں بولے سارے درود پاک پڑھو جناب محمد اہلاً سہلاً مرحبا شیخ قاری عبدالرزاق طاہر صاحب آگا رہے توجہ نال دھیان نبی پاک دا نام سن کے درود پاک سارے پڑھنا ہے جناب محمد تسی اج بول دے کیوں تنو مسئلہ کی ہے
ایک باری درود پاک سارے پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم آندیاں نے میرے سرتاج میری بیٹی فاطمہ نال اندے نال ماما والا بھی پیار کرنا اندے نال ابو والا بھی پیار کرنا پھر واقعہ تانی میرے پاک محمد درود پاک پڑھو صلی اللہ علیہ وسلم نبی علیہ السلام نے اپنی بیٹی فاطمہ دے نال تیاں والا بھی اپنے ماں والا بھی پیار کیتا ہے اپنے باپ والا بھی پیار کیتا ہے ایک دن مکہ شہر سیدہ فاطمہ تو زہرا نبی علیہ السلام دی بیٹی روندیاں اپنے باب محمد کو لے آئیاں صلی اللہ علیہ وسلم آگے آدیاں نے ابو جان آج مینو ابو جان نے مارے اوے بوڑ دے رہن والے آج ساڑی پہنا آکیں اوے پہنا والے بیٹیاں والے آج کسے دی پہنا آکے آکیں اپنے ویر نو آکیں ویرا اپنے دشمن دے پتر نے مینو مارے آج کوئی کسے دی بیٹی اپنے بابے نو آکے آکیں ابو جان مینو دشمن دے پتر نے مارے اوے سونیا سانو زمین نہیں ویل دے گی اے جنہیں آکے آکھیں اندانا سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ آمیاں نے ابو جان آج مینو ابو جال نے مارے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دیاں اکھاں چے پانی آگا نے سونے آؤ فرمان لگے بیٹی فاطمہ او سامنے ابو سفیان او کھڑا ابو سفیان دس کے آنا اے سیدہ فاطمہ چلیاں گئیاں تے جا کے گئندیاں نے آمیاں نے چاچو ابو سفیان آج مینو ابو جال نے مارے اے سردار ابو سفیان اے سیدہ فاطمہ اے نال لے کے ابو جال کو لا گیا آگے ابو جال دے سر تے کھڑا ہو گیا اے بیمان ابو جال اپنے یاران دی محفل جے بیٹھا سینام اے سامنے آگے کھڑا ہو گیا اے سردار ابو سفیان آندے ابو جال میرے والے تکے نا ابو جال اوے ابو جال تیرا تے میرا اختلاف ہو سکتا ہے تے محمد دے نال صلی اللہ علیہ وسلم اوے ابو جال اینا تیاں نال تیرا کی اختلاف اے ساڑی بیٹی فاطمہ نو کیوں مارے اے سیدہ فاطمہ رو رہیاں سن اے سردار ابو سفیان کہن لگے اوے ابو جالا سن لیں آج تو بعد ساڑیاں بیٹیاں والے ہاتھ چکے گا ہاتھ کٹ کے رکھ دیاں گا آج تو بعد نظرہ اٹھاوے گا اکھاں کٹ کے رکھ دیاں گا تے نال سیدہ فاطمہ نو کہن لگے نی بیٹی فاطمہ انو چاٹاں تماچے مار آج انو اندے یاراں تے ذلیل کر دینا اے سیدہ فاطمہ نے بدلا لے لیا اوے بوڑ دے رہن والے اے سیدہ فاطمہ واپس آئیاں اپنے بابے محمد صلی اللہ علیہ وسلم دے کول نکاح نکاح ہستیاں آ رہیاں نہیں میرے پاک محمد نے اپنی بیٹی نو ہستیاں ویکھیا آؤ فرمان لگے بیٹی فاطمہ سنا آندیاں نے ابو جان آج چاچو ابو سفیان نے بدلے لے کے دے دیتے اوے سن لیتے آن دے نال میرے پاک محمد نے ہاتھ چک لینے اللہ پاک والے اللہ سونے آم جس ابو سفیان نے میری بیٹی فاطمہ دیا سو پونجے اللہ سونے آم اس ابو سفیان نو اسلام دی دولت نصیب فرما دے اوے سونے آم ہاتھ اٹھن میرے پاک محمد دے عرشاں والا کی میں خالی
موڑ سکدے اللہ دی قسم اوے ساڈے ہاتھ اٹھن دی دیر اج دوویں ہاتھ چکیا کر اللہ پاک دے سامنے اللہ تے آپ آندا ہے حل من مستغفر حل من مسترضع آ جا میرے بندے آ جا میرے بندے اللہ تے آپ آواز ماری جاندا ہے آ جا مانگ لے جو کچھ جانا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے در غیراں دے کیوں جانا ہے پڑھو لا الہ کلمہ سارے پڑھو پڑھو لا الہ الا اللہ اللہ دے مارا ساتھ میں آپ سوالی نوں دیواں دان نہ موڑا خالی نوں اوے کیوں چھڑے آئی میرے در علی نوں پڑھو لا الہ الا اللہ اللہ دے مینوں ملن دا لگدام کرایا نہیں میں کوئی دور محل بنایا نہیں اوے چوکیدار بھی بوئے بیٹھایا نہیں پڑھو لا الہ الا اللہ اللہ دن خالی ہاتھ آوے چولی پر دیوان تینوں مال اولاد تے زار دیوان تیری ہر مشکل کر حل دیوان پڑھو لا الہ سارے پڑھو پڑھو لا الہ الا اللہ اپنے عقیدے دی صلاح کرو میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نے جدوں بھی ہاتھ چوکے نے بولو کندے اگے سارے بولو او جدوں بھی منگنا کندے کولوں اللہ پاک دے کولوں میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نے آکھے اللہ زونے عام ابو سفیان نو اسلام دی دولت نال مالا مال کر او بھی ٹائم آئے مکہ فتح ہویا نام ابو سفیان کلمہ پڑھ کے مسلمان بنے اوے کون فاطمہ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جن دے بارے سرکار نے آکھے اے فاطمہ میرے دل دا ٹکڑا ہے نا مدینہ شہر اللہ جن نے آئے نے مدینہ وخا دیں ایک بارا سارے آمین تے کہہ دیوں حافظ ناصر صاحب اسٹیٹ آجوں اللہ تھانو بھی مدینہ وخا دیں اوہ سارے دلوں آمین چلا کم اللہ جن نے آئے نے اللہ شیخ کاری دری ساکر صاحب اور شیخ ربانی صاحب دی قیادت چے اللہ سانو سارنو مدینہ وکھا دیں ایک وہاں اچھی آمین آکھو نالے میرے والے ویکھو میں میرے والے ویکھو میں تو آڈے والے ویکھنا او تو آواز آئے گی میری اتر دی ہوئی رحمت والے ویکھو سارے ویکھو میرے والے اللہ جن آئے نے مدینہ وکھا دیں تے ساڑے بابا جی سمسام رحمت اللہ علیہ آئی کیمرہ ماریا مدینہ تے موتی پرو چھڑیں آندے نے ویکھاں گلیاں میں شہر مدینہ دیاں آتیواں ساریاں ٹھر دیاں سینے دیاں پھر سبحان اللہ کو پھر سبحان اللہ کو ویکھاں گلیاں میں شہر مدینے دیاں آتیواں ساریاں ٹھر دیاں سینے دیاں لگن ہوتے ہائے لگن ہوتے عشق دیاں نیران دے وچ دل لگ دے نبی جی دے پیران دے وچ حاجی صاحب تسی اچھی بولو سبحان اللہ
ویکھاں گلیاں میں شہر مدینے دیاں آتیواں ساریاں ٹھر دیاں سینے دیاں لگن گولتے عشق دیاں نیران دے وچ دل لگدا نبی جی دے پیران دے وچ میرا پیر سچا پیران دا پیر سجنا جندے نام نکلے جا دیتا چیر سجنا اچھی بول اکبر پیارے ہیں سارے کہو سبحان اللہ میرا پیر سچا پیران دا پیر سجنا سرکار ایک دن مدینے دے بازار تے جا رہے کہو سبحان اللہ ایک نا نکا جو بچہ آ رہا سی نکا جو بچہ سرکار رکھے اور آپ پتر کی آلی آپ نے ہاتھ پھیرا سنا کی آلی ہاتھ چا پھیرا اسے ابھی آندھا 15 سال لنگ گئے حالے بھی میرے منہ جو سرکار دے ہاتھ لگن دی وجہ کر کے کستوری دی خوشبو آ رہی ہے 15 سال ہو گئے حالے بھی میرے چہرے وچوں سرکار دے ہاتھ لگن دی خوشبو آ رہی اوے کون محمد میرے پاک محمد اللہ نے 14 طبقہ چ اپنے یار ورگا بنایا ہی کوئی نہیں اللہ کریم سارے نو صحیح معنی چ امتی بنا سارے آ رہے نا اللہ میرا پیر سچا پیران دا پیر سجنا جندے نام نے کل جا دیتا چیر سجنا ہون موڑ نہ بیجو مینو غیران دے وچ دل لگ دے نبی جی دے پیران دے وچ دل کر دائے میں روزے دے پاس ہوں اس جنت تو کدے نہ اداس ہوں لکھے آ جاواں ہائے لکھے آ جاواں میں صدیقاں تے فاروقاں دے وچ دل لگ دے نبی جی دے پیران دے وچ میریاں لگیاں ازل دیاں توڑیو نہیں میرا منہ اس سونے والوں موڑیو نہیں کیوں پیارین دیو ہائے پیارین دیو مینوں دے پیران دے وچ دل لگ دے نبی جی دے پیران دے وچ اللہ جن آئے نے مدینہ وخا دیں آپ اپنے مدینے شہر اندر نے اپنے یاران دی مجلس تے اچانک سرکار مسکرا پہنے صحابہ کہن لگے فدا کا بیوہ امی ساڈا ماں باپ قربان مسکرا کیوں پہجے آؤ فرمان لگے میرے صحابیوں آسمان تو جبریل آگنے آسمان تو جبریل آگنے کہ مینوں جبریل دس گانے سونے اللہ سمال تے کہن ڈینے میں تواڈی بیٹی فاطمہ نو جنت دی عورتاں دی سردار بنا دیتے ہیں سیدہ النساء اہل الجنہ میں تواڈی بیٹی فاطمہ نو جنت دی عورتاں دی سردار بنا دیتے ہیں ایندا نا ہی فاطمہ انہاں دے بارے قرآن آندا ہے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت سانو حکم ہے گناہ دے قریب نہیں جانا اہل بیت دی واری آئی سرکار دے دل دا ٹکڑا سیدہ فاطمہ دی واری آئی اللہ کیا گناہ تو اہل بیت دے لگے نہیں جانا تو میرے محبوب دی بیٹی فاطمہ دے لگے نہیں جانا اللہ جو سنائے اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین